لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه غير مغفي ولا مودع ولا مستغنى عنه ربنا اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدنا علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم ایکو ہی بند کر دیو خواتین دا ایکو نہ کیتا جائے سادی آواز دی کھول دیو ایکو بند کر دیو یہ میں پہلے چاہتے ہیں اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الذین یؤمنون بالغیب وَيُقِيمُونَ الصَّلَاةَ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ صدق اللہ العظیم حمد قسم دی حمد و ثنا تمام قسم دی تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی اکائی کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا مالک خالق رازق داتا گنج بخشے رنج بخشے لجپال غریب نواز ہے کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں ازل تو کلہ ابد تک اللہ رہے گا اور کل قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی کہ وہ انشاءاللہ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء خاتم الانبیاء امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار تیرے تے میرے دلہ دی بہار ساڑی جید جان جناب محمد الرسول اللہ نبی پاک نے درود پڑھنا چاہیے تھا جدو آقا دا نام آئے 10 درجے اللہ بلند کرتا ہے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وسلم دی ذات قصر میں سب تو پہلے مشکور ہاں چودھری شہباز برک صاحب اور اس مسجد دے خطیب حضرت مولانا حافظ امین کھرل صاحب اور احباب جماعت دا کہ جنہاں نے آج اس مسجد چاہوں دا موقع دیتا ہے میرے خیال میں پتہ نہیں چل رہا اگر کسی بندے نو شوٹ چلانا ہوتا ہے یہ کام نہ کرو آواز کھول دیو نقصان کھول دیو صرف ایگو بند کرنی باقی ہر چیز کھلی دہن جو بند کر دو صرف ایگو بند کرنا اے جڑا تسی سپیکر اس ٹائم کیتا ہے نا یہ گلے نو بڑا پیڑا جڑا پہلے اسی کونج کرتے ہو بس ایگو بند کر دو
اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جڑے میرے مالک نے اسی سو خراب پہ کرتے ہو، جڑے میرے مالک نے سانو اپنے گھر دے اندر آن دی توفیق عطا فرمائی ہے۔ ورنہ بعد ایسے بھائی بھی نے جنہوں نے نماز تے پڑھی ہے لیکن نماز پڑھن تو بعد چلے، اور اے میرے مالک کا اس تو بڑا احسان ہے کہ اللہ نے تانوں اپنے گھر بٹھایا ہے۔ ہن نبی پاک دی جڑی حدیث ہوئے کہ آقا جدوں کوئی وعظ و نصیحت کرتے سن تے صحابہ نبی پاک دے قریب ہو کے بیٹھے سن، اجلی وچ خالی جگہ ہوندی ہے تے شیطان دا قبضہ ہوندا ہے۔ جڑے بھائی باہر بیٹھے ہو میں گزارش کراں گا اندر آ جاؤ، اندر آ جاؤ جڑے باہر بیٹھے ہو، اور کوئی لمبی چوڑی بات نہیں، 50 منٹ دا عرصہ مینوں جڑا دتا گیا ہے، میں یہ اندر متقین دی صفات بیان کرنا چاہنا۔ رمضان دا مہینہ لگے ہے، روزے کیوں رکھے؟ روزے رکھن دا مقصد کی سی؟ قرآن پر غور کیجئے، اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ ترجمہ نوٹ کیجئے، یا ایھا الذین آمنوا، اے میرے پیغمبر دی زبان اطہر تے ایمان لے آنے والے ہو، کتبہ لکھ دیتے گئے نے علیکم تو آٹے ہوتے الصیام ایک مہینے دے روزے، کما جس طرح کتبہ لکھے گئے علی الذین من قبلکم تو آٹے تو پہلے لوگاں دے ہوتے۔ اللہ لکھن دا کی مقصد ہے؟ فرمایا لعلکم تتقون، تاکہ تسی متقی بنو۔ تجھے پاسے کی کیا ہے؟ اجلی 2 مہینے بعد عید آ رہی ہے، لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی۔ اللہ نو تہاڈی قربانیاں دا گوشت نہیں پہنچدا، اللہ نو تہاڈی قربانیاں دا خون نہیں پہنچدا، خون نالیاں تے گوشت ڈھڈاں چ پیٹ چ تے کھل لے کے جڑے سائی لے کے جاندے، اللہ نو کی پہنچیا ہے؟ تواڈے دلاں دا تقوی پہنچیا ہے۔ ایتھوں پتہ کی چلیا؟ روزہ رکھن دا مقصد دل دا تقوی ہے، جان دی قربانی ہے روزہ۔ جان دی قربانی اور کی ہے؟ فرج کھولی دی ہر چیز میں کھاندا نہیں، اپنے آپ تے حلال چیزاں نو حرام کیتا ہے، قربانی نہیں لکھی۔ جان دی قربانی دا نام تقوی ہے، اور مال دی قربانی دا نام بھی تقوی ہے۔ اگو رمضان آپ گزر گیا، عید آ رہی ہے، بڑی انتہا قربانیاں کرنی ہے انشاءاللہ، تو دل چ کی رکھنا ہے؟ تقوی۔ اے نہیں کہ حاجی صاحب نے 2 لاکھ دا نظر لیا تھا، میں 4 دا لیا، میری عزت نہیں دیتی۔ دکھلاوا نہیں کرنا، کی کرنا ہے؟ تقوی نو سب تو پہلے موٹیو بنانا ہے۔ اور اللہ پاک نے اے جڑا قرآن اتاریا ہے، یہ بھی متقین دے واسطے نصاب بنا کے اتاریا ہے۔ اسی اپنے بچیاں کو سکول داخل کروانے ہیں، سب تو پہلا سوال جڑا ساڈا والدین دا ہوندا ہے، بچیاں دے استاد کولوں کی ہوندا ہے کہ جی انہوں نصاب کیڑا پڑھاؤ گے؟ یہی سوال کر رہے ہیں، نصاب کیڑا پڑھاؤ گے، کتاب کیڑی پڑھاؤ گے؟ استاد دستا ہے جی انہوں اے چیز پڑھاواں گے، اے نصاب اساں دے دیتا ہے، تہاڈا بچہ پڑھے گا توجہ نال تے کی ہوئے گا؟ کامیاب۔ نہیں پڑھے گا تو فیل ہوئے گا۔ ہن رب نے بھی کائنات نو بناون تو بعد یہ 30 پاریاں دا نصاب دیتا ہے، اور نصاب کنا واسطے دیتا ہے؟ جنہ واسطے روزے، جنہ واسطے قربانی، انہ واسطے نصاب ہے۔ وہاں کہنا کسے لکھے ہے؟ اللہ فرماتے ہیں الف لام میم۔ نہ سمجھ نہیں آ قرآن ہوئے تو سبحان اللہ نہ منہ نکلے میں نہیں مانتا، گل نہیں سمجھ آ رہی کہ نہیں؟ سبحان اللہ کیا نہ خرچہ ہوتا ہے،
نہ پرچا ہوتا ہے بلکہ جنت چرچا ہوتا ہے. چرچا کنا کو ہوتا ہے اللہ ایک درخت جنت چلاتے ہیں. یہ درخت کنا کو بڑا ہے 500 سال تک اعلیٰ نسل کا تیز ترین گھوڑا ناستا رہے ساہ نہ لگے لگاتار دوڑے. آقا فرماتے ہیں ایک کنارے تو دوسرے کنارے تک نہیں جا سکتا. آقا کا پھر الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین. فرمایا الف لام میم حروف مقطعات میں علماء نے دا کوئی معنی نہیں کیتا لیکن تفسیر بیضاوی 2.5 پاریاں دی تفسیر مدارس سے پڑھائی جاتی ہے. او دے اندر امام بیضاوی نے اس اینا لفظاں دا ترجمہ کیتا ہے. آندے نے لوگوں الف تو مراد اللہ، لام تو مراد جبریل ہے، میم تو مراد پوری کائنات دا سردار محمد صلی اللہ علیہ وسلم. اس قرآن نو نازل کرن والا اللہ لے کے اون والا جبریل ہے تے جیدے سینے تے نازل ہویا پوری کائنات دا سردار محمد ہے. نازل کنے کیتا ہے تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا. نازل کی دیتے ہوئے نزل علی محمد صلی اللہ علیہ وسلم. نازل کی دیتے ہوئے محمد الرسول اللہ. نازل نبی پاک دے ہوئے ہیں تے قرآن میں کیا پتا چل گیا تو نازل نبی پاک دے ہوئے ہیں. چلے تے دسنا تینوں نازل کرن دا مقصد کی ہے. قرآن آندا ذالک الکتاب اے جڑی کتاب ہے لا ریب فیہ اے دے اندر کوئی عیب نہیں. اے قرآن لا ریب ہے تے جس نبی دے سینے تے نازل ہویا ہے او دی 63 سالہ زندگی بے عیب ہے. قرآن لا ریب ہے نبی دی زندگی بے عیب ہے. ان قرآن آیا کنا واسطے وے اللہ فرماندے نے ھدی للمتقین. اے قرآن متقیاں واسطے آیا ہے. متقین واسطے اللہ نے قرآن نازل کیتا ہے جنہ واسطے رمضان ہے، جنہ واسطے عید ہے، جنہ واسطے جناب قربانی ہے، جنہ واسطے عیداں رب نے بنائیاں انہاں واسطے قرآن آیا ہے. ان قرآن تے دسنا تینوں پڑھن والے جڑے متقین ہیں انہاں دیاں صفات کی نے. قرآن آندا پسروری ہے کہ پڑھ میں ہر چیز دا خلاصہ کری جاواں گا. اللہ فرماندے نے الذین یؤمنون بالغیب. متقیاں دی پہلی صفت کی ہے غیب تے ایمان لے آن والے کون نے بولو. متقی نے غیب تے ایمان لے آن والے اب اکھر بند کرو غیب تے ایمان لے آن والے متقین نے مراد کی یہ اللہ نو ویکھیا نہیں لیکن ایمان کر لیا اللہ ایک ہے، مشکل کشا ایک ہے، حاجت روا ایک ہے. اللہ دی ذات نو ویکھیا نہیں لیکن ایمان زبان مصطفیٰ تے کر لیا ہے. آئیے میں تے مثالہ دیتا جاواں تے گل اپنی اگے چلاوندا جاواں. جب جگہ دے پیر دا ایک یہودی دے نال ایک اونٹ دا سودا ہو جاتا ہے نبی پاک فرماتے نے آ میرے نال میرے گھر چل میں تینوں پیسے دے دینا وا میں تیرے کولوں اونٹ لے لینا وا. اوے گجرات دیو پاسیوں میرے پیغمبر نے پیسے بازار دے اندر کیوں نہیں دیتے؟ اللہم اللہ اتھے آقا نے پیسے کیوں نہیں دیتے؟ اللہم اللہ اٹھائیے سیرت النبی. میرے پیغمبر نے صحابہ فرماتے نے جگہ دے پیر نے پوری زندگی اپنے کرتے نو جیب بھی نہیں لائی. پوری زندگی نبی نے جیب نہیں لائی. ساڈا کی حالت کئی رمضان ہے بینکاں چوں پیسے کٹ لے زکات کٹی جائے کٹے کہ نہیں؟ ہس دیو مٹھا مٹھا ہے.
کئی لوگوں نے پیسے کٹ لے زکات کٹی جائے گی اینا مال نہ پیار ہے لیکن نبی پاک نو کتنی محبت سی مال نال اما جی عائشہ فرماندیاں صحیح البخاری ماں جی عائشہ فرماندیاں نے جدوں جگہ دے پیر دنیا تو گئے میرے کول اتنے پیسے بھی نہیں کہ میں تیل خرید کے دیوے چ بار پا کے اپنے محمد دا آخری دیدار ہی کر لواں اللہ اینا نبی پاک نو مال نہ نفرت سی گھر چ رکھی کوئی شہر جگہ میں پیر فرماتے نے میرے نال میرے گھر چل میں تینوں پیسے دے دیاں گا اے یہودی تر پیا نبی پاک دے نال تے رستے دے اندر ایک اور بندہ ملدا ہے اے منافق ہے ظالم بے ایمان آندا محمد نہ سودا ہو گیا ہی صلی اللہ علیہ وسلم اے ہو گیا کنے پیسیاں جو اننے پیسیاں جو ہے اے آندا میں تینوں دگنے پیسے دے دیاں گا اپنے سودے تو مکر جا تو کہہ میرا محمد نہ سودا ہی نہیں ہویا استغفر اللہ معاذ اللہ اللہم اللہ اللہ یہ تو پتا کی چل رہا ہے یہ یہودی جیڑا ہے یہ پیروں تے مکر جاندہ ہے ڈبل پیسیاں دی لالے سنیے تے پیروں تے مکر گیا ہے یہ تو پتا کی چل رہا ہے جیڑا بندہ سودا کر کے مکر جائے وہ یہودیاں بچوں جیڑا قائم رہے ہو کیوں مسلمانہ بچوں نبی پاک دی ایک اور حدیث سن دے جاؤ آقا فرماتے نے جیڑا مومن ہے دو منہ نہیں ہوندا دو منہ جانتے ہو اے منہ دے دے ایدہ اے منہ دے دا اس دے منہ دے ہو دا حاجی صاحب دے منہ دے حاجی صاحب دا شیخ صاحب دے منہ دے شیخ صاحب دا مومن جیڑا اے یک منہ ہوندا ہے ایک منہ والا ایک زبان والا ساڑھے اندر حال اج موجود نہیں بولی ہے ایک پلاٹ دی پیمنٹ کی دی ہے تجھے نے ریٹ زیادہ دیتا ہے پہلے نو چھڑ دیتا ہے ہودا بیانہ واپس کرتا ہے اگلے نہ گل چلا رہی تجھا ساڑھے نہیں چلتا بولیے کہ ایک جناب بندے نے ٹوکن دیتا ہے وہ دے کولو پیمنٹ نہیں ہوئی گا ٹوکن مار لینے ہیں اٹھائیے سیاست دا کتاب البیو کھولیے میرے پیغمبر دی خرید و فروخت ایسی نہیں جگہ دے پیر فرماتے ہیں اگر پیسے پورے نہ ہون اس بندے نو دے دے پیسے بھی واپس کر دے ہو ایک کتے طریقہ نہیں جڑا آسان ازما لیا جڑا آسان اپنا لیا جگہ دے پیر نو آتا تو آٹا میرا سودا ہی نہیں ہویا آقا فرماتے ہیں تیری میری گل ہوئی ہے اہم کوئی نہیں ہوئی اگر گل ہوئی ہے تے محمد اپنا دعا تے پیش کرنا صلی اللہ جب زبان پر محمد کا نام آ گیا میں کیا تسا انج نہیں بولنا انج بولو گے جب زبان پر محمد کا نام آ گیا آسمان سے درود و سلام آ گیا آسمان سے درود و سلام آ گیا وہ جو بولے تو رحمت برسنے لگی ساڑھے پیر وہ جو بولے تو رحمت برسنے لگی ہونٹ کھولے تو رب کا قرآن آ گیا اللہم اللہ جگہ دے پیر نو آندا ہے اگر تواڈا میرا سودا ہویا ہے اپنا گواہ تے پیش کرو آقا فرماندے نے اللہ اوتھے تے گواہی کوئی نہیں اللہ اوتھے تے اے دے تے میرے تو سواد دی جانن دی کوئی نہیں اللہ میری گواہی کون دے گا اسے دوران میرے نبی دا ایک پروانہ کرو نکلدا ہے چلدا چلدا مدینے دے بازار دے اندر آ گیا نبی پاک دے ارد گرد جنگ لٹھا لگا ہے سونیا محبوبہ گل کی ہے اے میرا اتنا سودا ہویا ہے مکر گیا ہے آندا محمد اپنا گواہ پیش کر صلی اللہ علیہ وسلم اے اوتھے تے موجود ہی کوئی نہیں سی اے صحابی جڑا نبی پاک دے کول آیا ہے اے دا نام حضرت خزیمہ رضی اللہ تعالی عنہ آندے نے سونیا محبوبہ اگر تواڈا گواہ کوئی نہیں پریشان نہ ہو وہ تواڈی گواہی میں دیاں گا آقا فرماتے نے خزیمہ تو تے سودا ہوندے ویکھیا ہی نہیں تو گواہی کیویں دے گا گواہی تے انہاں دی دئی دی ہے جتھے بندہ موقع تے موجود ہوئے حضرت خزیمہ تے نے سونیا محبوبہ تسا آکھیا اللہ ایک کے قیاسی اللہ نو دیکھیا تسا آکھیا مرن تو بعد اٹھائے جانا اسی اٹھ کے مردے اٹھدے ویکھے
تساں کیا قبر حساب و کتاب ہونا ہے، اساں حساب و کتاب دے کے نہیں ویکھیا. تساں کیا میدان محشر چ جانا ہے، اساں جا کے نہیں ویکھیا. تساں کیا رب نے حساب و کتاب لینا، اساں دے کے نہیں ویکھیا. سونیا جو تساں کیا اساں کیا، تساں حق کیا لا شک کیا پک گیا. اس واسطے میں گواہی دینا وا میرا محمد سچا ہے، یہودی جھوٹا ہے. الذین یؤمنون بالغیب، غیب تے ایمان لے آن والے. میرے خدامہ دی گواہی اللہ نے نہیں پسند آئی ہے. اللہ نے آسمان تو قانون بنا دیتا، اسلام دا قانون ہے. گواہ کنے ہونے چاہیے نے؟ بولو، دو گواہ ہونے چاہیے نے. اللہ فرماتے نے سونے اعلان کر دیو آج تو بعد میرا خدامہ جتھے کلا گواہی دے گا اتھے تجھے گواہ دی لوڑ ہی نہیں. اللہ کیوں لوڑ نہیں؟ میں آج تو بعد اپنے خدامہ کلے دی گواہی نو دو گواہیاں دے برابر کر دیتا ہے. ایک کلے حضرت خدامہ نو ملے ہیں رتبہ. پھر میں کیوں نہ کہاں کوئی جلتا تے جلے میں جلاواں گا، میں رتبے صحابہ دے سناواں گا. جیلم تک آواز جانی چاہیے تو آٹے گوان دے اندر ہی بیٹھا ہے. کوئی جلدہ تے جلے میں جلاواں گا، میں رتبے صحابہ دے سناواں گا. رب تے او راضی تے رب او نا تے راضی، رب تے او راضی تے رب او نا تے راضی. باقی ساری یارو تو کھبادی. جے نہیں اعتبار میں قرآن کھول کھول کے دکھاواں گا. کوئی جلدہ تے جلے میں جلاواں گا. اگلا جملہ بڑا کمال اڈوانس سبحان اللہ چاہیے. اللہ اللہ اللہ. چن ہن محمد ستارے صحابہ، چن ہن محمد ستارے صحابہ، چن ہن محمد ستارے صحابہ. واللہ سانو جان تو پیارے صحابہ. میں صحابہ تو اسی صحابہ تو جوانی وار جاواں گا. کوئی جلدہ تے جلے میں جلاواں گا. میں گل کر رہا سا الذین یؤمنون بالغیب. حضرات تقوی دی سب تو پہلی نشانی تیرے اندر ایمان ہونا چاہیے کہ پوری کائنات تینوں نہیں پئی ویندی پر رب دی ذات تے تانوں پئی ویندی ہے نا. آئیے میں تے ایک مثال اور دیندا جاواں. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ قرآن سنیا میں نبی دا فرمان سناتا جاواں. جگہ دے پیر دا صحابی حضرت عبداللہ بن عمر روزانہ کر کھانا پکاندے نے، آپ نہیں کھاندے، باہروں مہمان لگ کے لے آ کے کھانا کھواندے نے. اپنے چہرے دا رنگ علماء نے لکھیا ہے زرد ہو گیا ہے، بھوکا کٹ کٹ کے. ایک دن کھانا پکایا ہے، مدینے دے اندر نکل جاندے نے، کوئی مہمان نظر نہیں آیا، مدینے تو باہر چلے گئے. انج کر کے ایک چرواہا جڑا بکریاں پیا چاردا ہے حضرت عبداللہ بن عمر آندے نے چرواہیا میں تیری دعوت کرنا چاہتا یا راعی الغنم تعال. نہ حضرت عبداللہ بن عمر نے چرواہے کو اپنے کول بلایا ہے. عبداللہ بن عمر بھی کوئی عام صحابی نہیں. میں جنی پڑھ رہا سا ایک جگہ دے پیر دا ایسا پروانہ ہے. ایک دن اپنے شاگرداں دے نال مسجد جناب نبوی چوں نکلے، ایک بازار دے وچوں پہ لنگ دے نے. بازار بڑا کشادہ ہے، اے دے باوجود اس بازار دے کونے تے اپنا موٹا مار کے گزرے. شاگرد کہنے لگے استاد جی یہ کی کیتا ہے؟ بازار تے بڑا کھلا سی، تسی موٹا کیوں ایتھے ماریا ہے؟ حضرت عبداللہ بن عمر آندے نے میں ایک دن نبی پاک دے نال سا جگہ دے پیر دا کردہ ایتھے لگا سی. میں چاہنا وا میں عبداللہ دا بھی کردہ اتھے لگ جائے. کیوں عبداللہ جی کل قیامت نو اس کندے تے جہنم دی اگ حرام ہو جائے گی. ایسا سیاحی تے آمدے نے چرواہیا میں تینوں دعوت تیری کرنا چاہتا. چرواہا آمدانا سائیون میں روزے دارا. حضرت عبداللہ نے گرمی دے مہینے، گرمی دے دن
گرمی دی دوپہر اتو بکریاں پیا چارنا ہے اتو آنا میں روزہ رکھے ہے حضرت عبداللہ بن عمر نو چرواہا آمدا ہے عبداللہ جی میرا دل کرتا ہے جدو کل قیامت نو میرا نامہ مال کھلے میرے نامہ مال دے وچوں گرمی دے روزے نکلن آدھے روزے کئی ساڑھے بیلیاں نے سردی دے بھی لگے پورا رمضان پکے نہیں چلے کئیاں پھر بھی نہیں رکھے جنہ رکھے نے وہ مبارک بات دے مستحق نے جنہ نہیں رکھے اور ظالموں اور بے مقدرے وہ پتہ نہیں اگلے سال ہونا کہ نہیں ہونا رمضان یہ چرواہا ہوتا ہے فردی روزے نہیں نفلی رکھتا پیا گرمی دے آمدہ عبداللہ جی میرا دل کرتا میرے نامہ مال جو گرمی دے روزے نکلن حضرت عبداللہ آمدے نے دا بڑا تقوی بڑا کمال لگا حضرت عبداللہ آمدے نے جدو دنیا کائنات دا سول ہے جدو استاد نو کوئی شگرد کامیاب لگے کوئی لائق تے فائق لگے استاد دا ٹیسٹ لیندہ ہے حضرت عبداللہ بن عمر بھی دا ٹیسٹ لین لگے آمدے نے چرواہیا ایک بکریاں پیا چارنا انیاں زیادہ بکریاں کنیاں 300 بکری پیا چارنا ہے جو ایک بکری دا بچہ ہی میں نو بیچ شاڑ ایک بکری دا بچہ میں نو دے دے اے چرواہا آمدہ ہے بکریاں میرے آقا دیا نے میں غلام حضرت عبداللہ بن عمر آمدے نے او تیرا مالک کیڑا پیا ویدہ ہے اے چرواہا آمدہ عبداللہ جی عید اللہ تے ویدہ پیا ویدہ دنیا دا مالک میرا تے نہیں پیا ویندہ لیکن آخرت دا مالک تے ویندہ پیا وینا عبداللہ جی این اللہ کچھے وے اللہ دی ذات کچھے وے رب دی ذات کی یہ گجرات دیو باسیو الحمدللہ اللذی لم یتخذ ولدا ولم یکن لہو شریک فی الملک ولم یکن لہو ولی من الذل وکبرہ تکبیر رب دی ذات کی ہے یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل وسخر الشمس والقمر کل یجری لأجل مسمى ذالکم اللہ ربکم لہ الملک والذین تدعون من دونہ ما یملکون من قدمیر اللہ دی ذات دے بندی بھئی ساڑھا ایمان ہے ایسا اللہ ماشاءاللہ اگر تے پیارے حدیثوں دا ایمان ہوئے گا ایسا جے کوئی اور کئی ساڑھے آلے حدیثوں دا ایمان بھی بڑے کچھے اگر میرے فون آیا میں تو کہنے لگے آپ صاحب میرا خاوہ جڑا ہے کہنے حدیث ہے لیکن 4 دن کام نہ چلے تے میں نے اپنے پیر صاحب کو لے جاتا پہلے بریلوی سن نماز میں فیضان کر کے پڑھتا لیکن پیر نہیں چھڑیا کائنات دے پیر سر پیر نے کائنات چھے ایک ہی پیر ہے جڑا سر دا تاج تے جھومر ہے وہ میرا محمد ہے صلی اللہ علیہ وسلم اور رب نو جنہیں کاروبار نظر نہیں ہوتے عموماً ایک حدیث سنتے ہو میرے بزرگاں کو کئی دفعہ سنی ہوئے گی کالی رات ہوئے کالا پتھر ہوئے کالی کیڑی ہوئے رب دے پیروں دا کھڑاک بھی سنتا ہے تے کیڑی نو ویکھدا بھی ہے ایک حدیث کو میں نہ سناواں سلسلہ سیاح دی روایت ہے یہی حدیث دا جز ہے او دے اندر الفاظ میں کہ اللہ آسمان تو بہ کے ایک کیڑی دے پیروں دے چھاپ بھی دیندا ہے کیڑی دے پیر ویکھے نا کدی نظر نہیں ہو اللہ دے چھاپ بھی ویندا ہے اللہ تے پھر مننا انہوں چاہیے نا سجدہ انہوں کرنا چاہیے نا پھر میں کیوں نہ کہا جو 2-4 نوے جملے بولا او خالق مالک اللہ آجے او خالق مالک اللہ آجے جو سب نو رزق پچھاندا آجے پاوے پیرے پاوے پیغمبرے اور رب دا ہی دیتا کھاندا آجے موسیٰ کے نا اللہ روٹی چاہی دیئے اور میں موسیٰ روٹی مانگ دے روٹی پکانا نہیں دے دے آنگا لیکن ایک گل ہو رہے موسیٰ اپنی وحدانیت بھی دکھانی ہے نا آج کی آسا صاحب نے کی یہ پتھر موسیٰ ایک پتھر نو آسے کے مارو مارے ہے پیچھو ایک اور پتھر نکلے پھر مارو پھر مارے ایک اور پتھر نکلے پھر مارو پھر مارے ایک اور پتھر نکلے 7 پتھران دیا تیوہ ٹوٹی ہیں 7ویں پتھر دے ٹھیڑ چ کیڑے اس کیڑے دے منہ چ سبل ہرا تازہ پتہ ہے
میں موسیٰ ایتھی بس نہیں یہ کان نظر آنا یہ منہ اپنا کان لاؤ جو کان لایا نا منہ نہ کیڑا آدھا کی ہے سبحان من یرانی و یسمع کلامی موسیٰ پاک او ذات جڑی ستویں پتھر چ مینوں ویندی ہے ستویں اسمان تو بہ کے ستویں پتھر چ مینوں ویندی ہے موسیٰ پاک او ذات جڑی ستویں اسمان تے بہ کے ستویں پتھر چ میریاں پکاراں سوندی ہے موسیٰ پاک او ذات جڑی ستویں اسمان تو بہ کے ستویں پتھر دی تہ چ مینوں روز رزق بھی دیندی ہے تے مینوں بھلدی بھی نہیں اے جے الذین یؤمنون بالغیب ایسا ایمان لے آؤ جنہ رب نے چھوٹے جے کیڑے دے سر چ ایمان پایا نا توحید پائیے انہی رب نے 5-5 کلو دی پگڑیاں والے مولویاں نے سراج بھی نہیں پائی گئی اپنے آپ کو سجدے کرواتا ظالما آقا فرماتے نے سجدہ جائز نہ تعظیمی سجدہ میں بیوی نو آتا اپنے شوہر نو کہا بیویوں خاوند دا بڑا مقام ہے او مالک خالق اللہ آجے جو سب نو رزق پہنچاندا آجے پاوے پیرے پاوے پیغمبرے رب دا ہی دتا کھاندا آجے کتے بلبل ویکھو چکوراں آنے کتے پہلا پائیاں موراں آنے کتے چڑیاں لاکھ کروڑاں آنے او سب نو روزی دتی جاندا آجے او خالق مالک اللہ آجے جو سب نو رزق پہنچاندا آجے ماں دے پیٹ تے کیمرہ فٹ کیتا او شکم مائی دے اندر بھی کڈی سونیاں شکلاں بناندا آجے پھرو ہم منہ دے ہاتھ پھرو تے صحیح جنہ دے داڑھی ہے میرے منہ انہاں دی شکلاں تے سونیاں ہوئی کیوں جی چوری صاحب صاحب جنہ دے داڑھی کوئی نہیں ہو آقا فرماتے ہیں میں اپنے امتیاں نو نہ دے چہرے تے داڑھی کو پہچاننا ہوں اللہ پودے کو سر دے 50,000 سال دا ڈیڑھ 50,000 سال 50,000 سال سورہ سواد نے دیتے ہوئے گا زمین تانبے دی ہوئے گی پانی دی پیاس لگی ہوئے گی جیڑا بندہ ایک دفعہ دے کوثر تو پانی پی لے گا آقا فرماتے ہیں جنت جان تک انہوں پیاس نہیں لگے گی ملنا کی دو جدو لسنس بولتے ہیں ابا آؤ سامہ آیا ابو بکر آیا قاسم آبادوں اگلے دن میں نے کوئی تقریب کر کے گیا انہوں نے جلسے بھی میں ڈال گئی آج بھی تھوڑی داڑھی ملائی ہے تمہیں برابر دعا کرو پوری رکھ لیں میرے یار میں دو ہے بڑا کتنی دوروں میں ہلو مگر آگئے اللہ پاک انہوں نے محبتہ قبول کرے انہوں نے اللہ سنتے رسول صحیح سجام دی چہرے تے توفیق عطا فرمائے لسنس ہوئے گا تے پانی ملنا ہے اے شکم مائی دے اندر وی کڈی سونیاں شکلاں بناندا آجے کیویں راکھیاں ویکھو کردا آجے کیویں اللہ رزق عطاوندا آجے ماں دے پیٹ دے اندر رزق دیتا ہے منہ تھانی نہیں بلکہ پیچھوں تو نیرا نیرا کیوں دیتا ہے ماں کے بدتمیزی کرو تو پہلے ٹھٹ تے چاہتی مار لیا کر 9 مہینے تینوں اپنے بدن چو خوراک دے دی رہی نشان رب نے کیا میں قیامت تک قبر تک تیری تو نیتے چھڑے جدو ماں کے بدتمیزی کرو دل کر ٹھٹ تو کمیز چو کے ویگ لیا پھر 9 مہینے ماں نے تیرا بول چکے ہے سکی بیوی ایک مہینہ بوجھ نہیں چوک سکتی اللہ تے پھر تیرا منہ پاک سی ماں دا خون نہ پاک سی پلید نہیں سی نہ پاک سی ہن پاک منہ چ رب نے نہ پاک خون نہیں جان دیتا کیوں تیری زبان پاک ہے رب دی صفت بھی پاک ہے اللہ زبان پاک چو پاک صفتاں سننا چاہتا سی ہن دنیا جا کے جنی چاہتے زبان گندی کری جائے گانا کٹی جائے بابا بلندی گال کٹتا ہے رمضان دا واقعہ ہے ایک جگہ جیسے سیری کر کے ستے میں اسی اگے جانا سی میں اسے آرام کرنا لگ پیا ویلی چ سوایا ویلی چ کمرہ بنیا سی تھوڑی دیر بعد جاگ آ گئی رمضان چ گئی لسی بھی بڑی پیاتے پیشاب کرنے اٹھیا تو ایک بار نا بابا گالاں پہ کڈے میں لگا شاید لڑائی ہو گئی باہر میں دروازہ کھول کے ویکھیا ڈرائیور سے نال میرے کہنے لگا میں ویکھنا میں مینوں ویکھدا تے پیا یار ویکھیا تے بابا مجھ بھی گالاں کڈی جائے کئی ایسے بابے جنہاں کو
نواں بھی دکھی خود بھی دکھی اور زبان سنبھالیا کرو نبی پاک فرمایا میں یزمن لی ما بین لحیہ و ما بین رجلیہ یزمن لہ الجنہ جڑا بندہ میں دو چیزاں دی ضمانت دیتا ہے ایک بول تے ایک بول دی شرمگاہ دی تے اپنے زبان دی حفاظت دیتا ہے میں محمد انہوں کل جنت دی ضمانت دے دیا اللہ اور شکم مائی دے اندر بھی کٹی سونیاں شکلاں بناندہ آجے کہ میں راکیاں بیکھو کردہ آجے کہ میں اللہ رزق عطاندہ آجے او اللہ ہی ہے جو رزق اوچھے عطاندہ آجے تاہی رزاق کلاندہ آجے تاہی رزاق رزق بھی دیتا ہے تاہی رزاق کلاندہ آجے اور خالق مالک اللہ آجے جو سب نو رزق پوچھاندہ آجے حضرت عبداللہ بن عمر نے جو یہ گلنا سنیاں او چرواہے دیاں گلنا سنیاں تے مدینے نو واپس مڑ پہ اکھاں چوان چھوتاری ہو گئے تے مدینے تک کئی جاندے نے این اللہ این اللہ این اللہ مدینے آکے پتہ کیتا وہ غلام کی ہے پتہ چلیا فلاں بندے دا غلام ہے اس بندے دے کول جا کے اس غلام دی قیمت پوچھی ہے غلام دی قیمت پوچھن تو بعد ادا کر دیتی تے غلام دی قیمت ادا کرن تو بعد بکریاں دی قیمت پوچھی بکریاں دی قیمت بھی ادا کر دیتی ہے آگ مدینے دے دروازے دے آگے بہ جاندے نے ادھروں شام پہ دی ہے اے چرواہا مدینے چ پیا وردا ہے حضرت عبداللہ بن عمر آدھے نے چرواہیا تیرا رب تے ایمان ویکھ کے میں تینوں آزاد کروا دیتا ہے غلامی تو آزاد کروا دیتا ہے تے تیرا تقوی ویکھ کے اے بکریاں میں عبداللہ تینوں تحفے چ دے دتیاں الذین یؤمنون بالغیب اے جے غیب تے ایمان رکھدے دنیا بھی ملے گی تے آخرت بھی بولو اگلی شک دی ہے وَيُقِيمُونَ الصَّلَاةَ نماز ادا کر دینے نبی پاک دے کول ایک دن صحابہ موجود نے آقا ایک کنویں تے بیٹھے نے آقا فرماندے نے میرے صحابیو ایک بندے دے سامنے کر دے سامنے نہر لنگ دی ہوئے اس نہر دے اندر دن چ 5 مرتبہ نہائے دے جسم تے کوئی میل رہ جائے گی سونے نہیں رہ جائے گی آقا فرماتے ہیں ایک بندے دے کر کل مسجد ہوئے اور 5 وقت وضو کر کے مسجد جا جائے اللہ دے جسم تے گناہاں دی میل نویں چھڑ دے ہی نہیں مکہ فتح ہویا ہے ہندا ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ دی بیوی ہے مسلمان نہیں ہوئی وہ کہنا کیویں نہیں ہوئی مکہ فتح مکہ تے ہر بندہ مسلمان ہویا آقا نے فرمایا جڑا ابو سفیان دے گھر چلا جائے ساڈے والوں ایمان چ تے بیوی کدے چ ہوندی ہے گھر والے چ اہل بیت ہی ہے نا یا جڑے بیوقوف اماں جی عائشہ نو نبی دے اہل بیت چوں کڈ دے نے میں تے حیران ہاں لوکاں نبی پاک نے ہندا نو قتل کروا دینا سی چھڈیا کیوں کہ ابو سفیان دی گھر والی ہے تے پتہ کی چلیا بیوی اہل بیت چ تے اماں جی عائشہ بھی اہل بولو تے صحیح اہل بیت چوں رات پہ ہی ہندا نو پتہ نہیں کہ اسلام چ شراب حرام ہو گئی ہے شراب بھی حرام ہے تے گانا سننا بھی حرام ہے انہیں شام پہ دی رات پہ ہی ہے دل دے اندر سوچ دی ہے کہ آج نبی دے یارہ نو بڑی بڑی کامیابی ملی ہے کامیابی بھی کوئی عام نہیں ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین اے شہر رب نے دیتا کہ ذکر قرآن چاہے پوری کائنات دے شہرہ دا سردار امریکہ نو نہیں کیا اسرائیل نو نہیں کیا کینیڈا نو نہیں کیا کنوں کیا مکے دے مدینے نو کیا مکہ رب نے پوری کائنات دا شہر بنایا ہے جڑا ایک کری ہوا تھا اللہ نے دلوں نوں نال موڑ دیتا ہے بار بار جان دل نہیں کردا بے شک میں ہو گیا میرا ہو بھی جان دل کردا کئی سال ہو گئے اللہ سب نو حاضری نصیب فرمائے آمین اللہ مانن نو جی کردا اے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں
अल्लाह मानन नू जी करदा है ठंडियां ठंडियां हवावां मदीने दिया ओए दिल लगदा नहीं पाकिस्तान अंदर मेरी जान मदीने दी जान अंदर वादा हो जाए मेरे ईमान अंदर जासे हारता पावा मदीने दिया आओ दसा मदीने दा की सोना कर कर सोना जी जी सोना दिल खिच दिया बांग मशूकां दे पेड़ा बकरियां गावां मदीने दिया ऐ शरबत संदल किस काम दा है आ सुन पसरूरी दे कोलों ऐ शरबत बजूरी किस काम दा है पानी पीन वाला ज़म-ज़म दा है मक्के विच जाके पानी पीवा नाले खजूरा खावा मदीने दिया सब नू ले जाए इसे ही साल ले जाए दुआ करो अल्लाह हज करवाए ना कहना हज दी तो दरखास्त ही बंद हो गई किथों होना इन्नमा अमरुहु इज़ा अरादा शैयन अन यकून लहु कुन फयकुन रब ने कुन कहना फयकुन हो जाए मैं ऐसे ऐसे लोग देखे जिन्हां दी हज दी दरखास्तां कैंसिल हो गई एक दिन पहले फोन आया जी तैयारी कर लो दरखास्त जी मंजूर हो गई अल्लाह सब नू ले जाए मिलां दे मालिक भी कई नहीं गए ते कई रेडियां लाने वाले भी ना कई बारी गए चले नहीं गए कई बारी गए हिंदा आई बैतुल्ला च सोचदी है नबी दे यार जेड़े ने गाने गांदे होणगे शराबा पीते होणगे कामयाबी मिली ते आके वेंदी की है मैं क्या करना अपने अंदाज के अंदर मैं अपना मेरा सिद्दीक सईदे डिगा है मेरा फरूक रकूच पिया रोंदा है मेरा उस्मान बैतुल्ला न लगा इन्हें मेरे नबी ने सहाबा नू क़यामुल लैल च देखिया तहज्जुदां पढ़दियां बाजुबान याद हो के आंदी है मुहम्मद दियो यारो अज नबी दे तरीके नू मनिया जे ताई पूरी कायनात ते सरदारियां पे करदे फिरदे हो उदो 313 सहाबा जलील नहीं सा किन्ने सा 313 ते दूजी जंग च किन्ने हैं 700 दूजे पासे 3000 बदर च 313 ते दूजे पासे 1000 उधर असरा भी बेहतरीन घोड़े भी आला नस्ल दे ते इधर की है जे तीर छड्डण वास्ते कमान कोई नहीं कमान है ते विचों चलाण वास्ते तीर कोई नहीं जे तलवार है ते सिरा नहीं सिरा है ते तलवार नहीं तलवार है ते ढाल नहीं बस बाने लामा शहीद की है दिल ची मान सुभान अल्लाह रामा साहब दे आखिरी अल्फाज की सन मोमिन है तो शमशीर पे करता है भरोसा मोमिन है तो बेतेग भी लड़ता है सिपाही वाह रामा साहब धमाका लोर होया अलाज अरियाज दा सरकार जो है सुभान अल्लाह ते खबर किथे मिली है जन्नतुल बकी जी इमाम मालिक दे पैर ते हज़रत उस्मान दे कदमां सुभान अल्लाह और जेड़े गुस्ताख होन मर के मदीने नहीं जाते बेशक ते जेड़ा रूड़ा कूड़ा होए मदीने उथे जदे फोटोआं लगियां गेट आउट फ्रॉम दी मक्का ऑफ मदीना नहीं बनन देंदे तस्वीरां लगियां की एक खरूज लगा पूरी जिंदगी लई जेड़ी मैल चड्डे ही खलो जांदी है ते जेड़ा सोना मदीने मस्जिद नबी दे अकब दे अंदर जाता है अल्लाह हक अल्लाह इमाम मालिक तो बाद बड़े बड़े बादशाह इमाम मालिक की आम शख्सियत है 13 बादशाह ने मार मारी है फरमाया कहो कि आज कुरान जेड़ा अल्लाह दी मखलूक है तीनों बादशाह ने कहा अल कुरान किताबुल्लाह तीसरा बादशाह आंदा मौलवी साहब की ਤੁਹਾਡੀ औकात है इतने साल हो गए जेल च पे ਤੁਹਾਡੇ ਪਿੱਛੇ ਕੋਈ बात भी नहीं पूछन होता इमाम मालिक कहने लगे तेरी मेरी औकात का पता तेरे मेरे जनाजे ते लगे एक कूफे दा बादशाह मरे चार पई कूफे दे चौक च पई है मुकद्दा देने वाला नहीं इमाम मालिक दुनिया तो बे इतना बड़ा जनाजा 40,000 यहूदी ते ईसाई जेड़ा कलमा पढ़ के जनाजा वेख के कलमा पढ़ के मुसलमान हो जनाजे तो बाद आवाज आई है जनाजा पढ़न वाले हो मैनू ते बख्शता जिन्हां दा जनाजा पढ़िया अज मैं उन्होंने भी माफ कर दिता अल्लाह मैं गल कर रहा था तो आप 313 सा जलील
نہیں سا اج لکھاں تے کروڑاں تے ارباں پھر بھی ذلیل ہویا کیوں اساں نوں چھڑ دیتا ہے اساں نماز نوں چھڑ دیتا ہے متقین کی تجھی صفت کی ہے اللہ دی عبادت تو بعد الذین یؤمنون بالغیب قرآن نو چھڑیا نبی دے فرمان نو چھڑیا اگر کو فلسطین چ کی حال ہو گئے اگر ایک رپورٹ پڑھی 18,000 لڑکیاں دا ریپ ہو چکے ہیں 35 تو 40,000 مسلمانوں کو شہید کر دیتا گیا ہے کیویں اسی اپنی خوشیاں عیدیاں منا رہے ہیں بولیے 40,000 مسلمانوں کو شہید کیتا ایک مہینہ پرانی رپورٹ ہے اللہم انصر المجاہدین فی فلسطین آمین اللہم انصر المجاہدین فی غزہ اللہم انصر المجاہدین فی کل مکان آخری کلمہ کر ختم کرا وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ آقا مکیوں ہجرت کر کے کچھے آئے بولو مدینے آئے تو مدینے کا ترجمہ کر دیا بولو ٹائم ملیا سی 50 منٹ ٹائم ہو گیا پورا دعا کرا دیا کہ گل چلا نی تسی کڈیاں قسمت انہیں اجازت دیتی ہے بھائی میرے صاحب نی تسی کڈیاں قسمت والیاں جے سونے شہر مدینے دیو گلیو نی تسی کڈیاں قسمت والیاں جے سونے شہر مدینے دیو گلیو اوے جیڑی گلی وچوں لنگ جاندا پیارا سی مہک اٹھدا محلہ سارا سی نی تسی اس خوشبو دیاں مسیاں ہویاں امبر کستوری دیو ڈلیو نی تسی کڈیاں قسمت والیاں جے سونے شہر مدینے دیو گلیو کیویں چھاتی تسا کھدار دیتی اتے چل دی رہی سرکار میری اتے چل دی رہی سرکار میری او دے موڑے دے پاسے ویکھن نو او دے موڑے دے پاسے ویکھن نو تسا موڑ مڑے ول ول ولیو نی تسی کڈیاں قسمت والیاں جے سونے شہر مدینے دیو گلیو اجی تو جا کے پاک انصاریاں دے ڈاچی وڑ گئی ابو ایوب دے گھر جڑا بندہ سبحان اللہ آندا اے جملے تو بھی کرے اگر کوئی نہیں آتا اس علاقے میں مشہور ہے فون کر کے بلا دو یہ جملے تو گونگا بھی بولے گا نچی تو جاگے پاک انصاریاں دے ڈاچی وڑ گئی ابو ایوب دے گھر سرداریاں ویندیاں رہ گئیاں نے سرداریاں ویندیاں رہ گئیاں نے منہ اکھیاں انگلیاں ڈڑیاں کھلیوں نی تسی کڈیاں قسمت والیاں جے سونے شہر مدینے دیو گلیوں نبی پاک مکہ ہجرت کر کے مدینے آئے مسجد نبوی بنائی صحابہ دی تعداد ودی مسجد نبوی تن پہ گئی آقا فرماندے نے مینوں مسجد نبوی دے نال دا پلاٹ چاہیے پتہ کیتا ہے آقا فرماندے نے جڑا پلاٹ لے کے دے گا میں محمد نوں جنت دی ضمانت دے دیاں گا صلی اللہ علیہ وسلم ہن آقا نے ایک ضمانت دیتی ہے جنت چ پلاٹ دی ایتھے دو گلاں نے ساڈیاں سوچاں گجرات دی اعلی سکیم تے ساڈا پلاٹ ہوئے ہے تے صحابہ دی سوچاں ساڈا جنت چ پلاٹ ہو اہی دنیا دے مال چ حصہ لانے صحابہ آخرت دے مال چ حصہ لانے اللہ تے دوجی گل آقا نے ایک خوشخبری دیتی ہے ایک ضمانت دیتی ہے تے صحابہ چ خلبزی مچ گئی سانو نبی پاک نے کنیاں ضمانتاں دتیاں ہم منیے کوئی دو ضمانتاں دسیاں نہیں جڑا بندہ شرمگاہ دی حفاظت دا زبان دی آقا فرمایا میں جنت داخل کراں گا ایک حدیث اور فرمایا المسلم من سالم المسلمون من لسانہ و یدہ اے دے الفاظ نے ایک حدیث دے اندر آقا فرماتے ہیں جدی زبان تے ہاتھ تو دوجا مسلمان محفوظ ہے میں محمد کل مینوں ہاتھ تو پھڑ کے جنت داخل کراں گا اسی گل تے گالیاں کڈنے چنڈا نہیں مار دیندے اللہ گل تے بھائی نال ہی لڑ پیندے سکا پائیے چند ٹلیاں تو لڑائی ہوئی ہے سکی بہن ہے حصہ نہیں دیتا حصہ نہیں لایا میرے بوئے درائی کر
دنیا دے مال تو اسی قطع ترکی کرنے ہیں. نبی پاک دی حدیث ہے لا یدخل الجنت قاطع، قطع ترکی کرنے والا بندہ جڑا ہے یہ جنت داخل نہیں ہوئے گا. ایک حدیث اور لا یدخل الجنت قطاع، اور ایسے بندے کو قطاع کیا جاتا ہے جڑا آپ تے لڑدا تے لوکاں نوں لڑاتا ہے، ایسا بندہ بھی جنت داخل نہیں ہوئے. اگر تیرا کوئی بھائی، تیرا باپ، تیری ماں، تیری خالہ، تیری پھپھو کوئی اگر ناراض ہے تو فائدہ تے تاں ہے نا درس قرآن سنن دا، جا کے آپ منارا دروازہ کھڑکا ہملا جا. اللہ آقا نے فرمایا ہن سانوں ساڈے تے نبی پاک دی مشین کوئی کچھ بھی نہیں آندی، زمانت کچھ بھی نہیں اثر کرتی. حضرت عثمان اٹھے، سونیا میں تہاڈی ضمانت تے پیرا دیاں گا، پکے ہو؟ پکا وا. حضرت عثمان اٹھے، جا کے پتہ کیتا ہے پلاٹ کیتا ہے، یہ 2 یتیم بچیاں دا پلاٹ ہے. میرے عثمان نے پتہ کیتا ہے کہ قیمت کتنی ہے، 25,000 درہم. درہم چاندی دا سی، آج دے حساب نہ تقریباً 4 کروڑ روپے دے قریب گل جاتی ہے، 4.25 کروڑ روپیہ. میرے عثمان نے نجائز قبضہ نہیں کیتا. اج تینوں مینوں پتہ چلے یتیم بچے دا پلاٹ اسی قبضہ کر جانے ہاں. نبی پاک دے کول بادشاہی بھی نبی دی، مدینے چ ریاست بھی میرے پیغمبر دی، مدینے چ فوج بھی میرے پیغمبر دی. آقا نے قبضہ نہیں کیتا. حضرت عثمان نے 25,000 درہم انہاں 2 یتیم بچیاں نوں ادا کیتا ہے. ادا کرن تو بعد پلاٹ دے کاغذات لے کے نبی پاک دے کول آ گئے. سونیا محبوبہ پلاٹ تسی مل لو، مینوں جنت دے اندر رب کولوں ایک پلاٹ لے دیو. وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ. وَآخِرُ الدَّعْوَانَا أَنِ الْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ.